السلام علیکم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا.
سوائے اس دے نہیں اللہ ارادہ رکھتے نے تاکہ اہل بیت ہر طرح دی پلیدگی نجاست نو دور کیتا جائے اور تانوں پاک اور صاف رکھنا چاہتے ہیں۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، ہر مسلمان دا یہ عقیدہ ہے کہ ساری اولاد آدم جو اللہ نے سب نالو اعلیٰ سب نالو افضل اگر کسی نو بنایا تو او محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم، اور پھر آپ کے بعد جدی نسبت اور جدا تعلق مصطفیٰ علیہ السلام نہ جڑ گیا ہے، اللہ نے انہوں بھی افضل و اعلیٰ بنایا ہے۔ تسی اندازہ فرماؤ کہ پیغمبر علیہ السلام کے صحابہ کتھوں دور دراز دا سفر طے کر کے کتے حبشے تو بلال آ رہے ہیں، کتے جناب سلمان فارس جو آ رہے ہیں، کتے حضرت صہیب روم دے علاقے دا سفر طے کر کے آ رہے ہیں۔ ایک کتھوں کتھوں سفر اور لمبے پینڈے طے کر کے آن والے انہاں دی نسبت اور تعلق مصطفیٰ نہ جڑ گیا تے اللہ نے انہاں دیاں زندگیاں نو اپنا قرآن بنا دیتا ہے۔ اے ہے نسبت، اے ہے تعلق، اور پھر اس تو آگاہ ایک اگلا سٹیپ ہے۔ کچھ لوگ اونے کہ جنہوں اللہ نے آپ دی صحبت ایسی عطا فرمائی کہ جنہوں پیارے پیغمبر علیہ السلام دا کرانا کیا جاندہ ہے، آپ دے گھر رہن والے، آپ دے بستر تے لیٹن والے پیارے پیغمبر علیہ السلام دی صحبت دے اندر اپنے صبح و شام گزارنے والے، اے اس تو بھی بڑا تعلق ہے۔ ایک مصطفیٰ علیہ السلام دا خاندان ہوئے، پھر صحابیت دا شرف بھی بندہ حاصل کر جائے، اے اس تو بھی بڑی سعادت اور اس تو بڑی اللہ دی رحمت ہے۔ میرے بھائیوں، میرے برادر، انہاں پیغمبر علیہ السلام دی صحبت دے اندر رہن والے آجو، آج میں جس ذات محترم دا تذکرہ کرنا چاہنا، سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، حضرت حسین تے متعلق میں دیکھ رہا سا کہ سن 4 ہجری دے اندر
3 شعبان المعظم نو جناب حسین دنیا تے تشریف لے آئے نے۔ مرضیاں میرے مولا دیاں، آپ کا نام پاک حسین رکھیا گیا ہے اور آپ دی کنیت ابو عبداللہ، اور کون جناب حسین رضی اللہ تعالی عنہ۔ آؤ آج امام حسین دا میں بالاختصار تذکرہ کرنا چاہنا۔ قرآن پاک نے یہی خوانوات رسول اور یہی پیغمبر دے و پروانے نے جنہ دے متعلق اللہ نے اعلان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرمانے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ او پیغمبر علیہ السلام دے گھر والے تھے، آپ تھے اہل بیت نے، اللہ ذوالجلال والی قرار انہاں تو ناپاکی نو دور رکھنا چاہندے نے، اللہ انہاں نو پاک تے صاف رکھنا چاہندے نے۔ اور میں قربان جاواں جدوں پیارے حسین دنیا تے تشریف لے آئے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تک تلاواں پہنچیاں کہ محبوب سونیا تہاڈی بیٹی فاطمہ دے گھر اللہ نے بیٹا عطا فرمایا ہے، تے میرے تے تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال علیہ السلام چائیں تشریف لے آ رہے ہیں۔ آقا اپنی بیٹی فاطمہ دے گھر تشریف لے آئے ہیں، تے میرے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ علی جی ابو دیئے، آپ فرماندے نے اس بچے دا نام کی رکھنا ہے۔ حضرت علی کہنے لگے سونیا یہ دا نام میں حرب سوچے کہ حرب دا نام رکھیا جائے۔ میرے آقا فرماتے نے نا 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 اے دا نام حرب نہیں بلکہ اے دا نام حسین رکھنا ہے۔ اے دا نام حرب نہیں ہے، اے دا نام میرے پیغمبر نے خود جناب حسین دا نام پاک رکھے آئے۔ اللہ اللہ، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے منہ جو اپنا مبارک لب کڈے آتے حسین دے منہ وچ پا دیتا ہے۔ آج جنہوں آندے نا ساں گھڑتی بچے نو دینے آ جا فلاں بندہ گھڑتی دے گا دی اللہ دا ولی آدمی ہے، اسا اپنے بچے نو فلاں اللہ دے ولی کو لو گھڑتی دوانی ہے۔ یار اس بچے دی عظمت کیا کہنے کہ جڑا آجے دنیا تے آیا ہے، تے دنیا تو آن دے بعد دنیا چ آن دے بعد سب تو پہلا او دے پیڑ دی خوراک نبی دا مبارک لب بن گیا ہے۔ لب مبارک مصطفیٰ نے جناب حسین دے منہ میں چپایا ہے۔ اللہ اللہ سیرت نگارہ نے لکھیا ہے میرے پاک پیغمبر نے حسین دے سجے کان وچ آزان کہہ دیتی ہے۔ سبحان اللہ، پیارے حسین دنیا تے تشریف لے آئے نے، اور میں قربان جاواں کون جناب حسین میرے آقا علیہ السلام نہ بے حد محبت فرمایا کرتے۔ اللہ اللہ، سیدنا حضرت یالا رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آندے نے آمنہ دے لال علیہ السلام ایک دن میرے آقا کی تے دعوت تشریف لا جا رہے ہیں، کچھ اور بھی صحابہ حضور دے نال نے کہن لگے اینج گلی چو گزر دیا میرے پاک پیغمبر دیا نظراں پیندیاں نے تے اللہ دے
پاک پیغمبر علیہ السلام نے تکیا نا تے جناب حسین اجے چھوٹی عمر سی تے جناب حسین بچیاں نال کھیلتے نظر آ رہے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اندنا میرے آقا حسین نو پکڑن لگے حسین اگے اگے نس پیندے نے میرے پاک پیغمبر نے بالآخر حسین نو پکڑیا تے حدیث پاک دے اندر موجود ہے اندنا ایک ہاتھ نبی نے سر تے رکھیا یا ایک روایت دے مطابق ایک ہاتھ آقا نے پیچھے گدی تے رکھیا ایک ہاتھ ایتھے تھوڑی نیچے رکھیا یا ایک ہاتھ سر تے رکھیا ایک ہاتھ تھوڑی نیچے رکھیا تے ایند چنگی طرح حسین نو قابو کر کے نا تے میرے نبی نے حسین دا بوسا لے لیا حسین نو قابو کر کے میرے پیغمبر نے حسین دا بوسا لے لے آئے آپ جناب حسین نال پیار فرما رہے ہیں تے نال میرے آقا علیہ السلام فرمان دے نے حسین منی وانا من الحسین حسین میرے بچوئے تھے میں حسین بچوئے تے میرے پاک پیغمبر علیہ السلام آقا نے ایک اور کلمہ ارشاد فرمایا ہے فرمایا عرشاں والے ربا میں حسین نال پیار کرنا وہاں تے اللہ تو بھی میرے حسین نال پیار کریا کر تے تیسرا کلمہ میرے پیغمبر نے بولیا آپ فرماندے نے حسین میرے نواسیاں وچوں میرے شہزادیاں وچوں ایک میرا شہزادہ ہے اللہ اللہ لوگوں کون جناب حسین رضی اللہ تعالی ایک دن جناب صدیق اکبر کہو رضی اللہ تعالی اندنا مسجد نبوی جو آ رہے ہیں کہ میرے آقا علیہ السلام سامنے وہ تشریف لے آ رہے ہیں کہ نبی علیہ السلام دا انداز بڑا پیارا ہے میرے پیغمبر نے ایک کندھے تے آپ نے حسن نو چکے آئے تے دوجے تے حسین نو چکے آئے پیار ویخلا کنہ ایک کندھے تھے پیغمبر نے حسین نو چکے آئے ایک کندھے تھے نبی نے حسن نو اٹھایا ہے تے میرے آقا علیہ السلام تشریف لے آ رہے ہیں تے ابو بکر دیا نظرہ بھئیا تے کہن لگے اوے حسن حسین یار تواڈی قسمت دے کیا کہنے توانو کیسی آلہ سواری رب نے عطا فرمائی ہے کیسی آلہ سواری تو انہوں لب گئی ہے کہ میرے آقا مسکرا بیندے نے آپ فرماندے نے ابو بکر جے سواری آلہ ہے تھے اتے بین والے سوار بھی آلہ ہے جے سواری آلہ ہے ابو بکر اتے بین والے سوار بھی بڑے آلہ نے مدنیاں والے کون جناب حسین کہ جنہوں اللہ نے میرے پیغمبر دیاں زلفاں نال کھیلن دا موقع عطا فرمایا ہاں ساڑھے تو اٹھے بچے بھی کھیل دینے نا کوئی بچہ ہاکی دے میدان ویچ کھیل دا ہے کوئی بچہ کرکٹ دے میدان ویچ کھیل دائے واہ حسن حسین پیارے ہو یار تو اڈی عظمت تو قربان جاما حسن حسین کھیل دینے تے نبی دیاں زلفان نال کھیل دینے حسن حسین کھیل دینے میرے پاک پیغمبر دے مبارک سینے تے چڑھ کے کھیل دینے اور کون پیارے حسین نے گل سنو ذرا علی دا پیارا ایتے فاطمہ دا چین بولو بولو اچھی کہو گوٹے چھڑ کے کہو سبحان اللہ اور نبی دے اہل بیت دا تذکرہ ہو رہا ہمت کرو سبحان اللہ
علی دا پیارا اے تے فاطمہ دا چین اور بیڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین سینے اتے نبی نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین اور مسجد وچ نبی نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین مسلے اتے نبی نال کھیڑدا حسین مسجد وچ نبی نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین اوے گلی وچ نانے نال کھیڑدا حسین علی جی دا بابا گل سنو علی جی دا بابا اے تے زہرا جی دی ماں اوے علی جی دا بابا اے تے زہرا جی دی ماں ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیا اللہ نے بخائیاں نے گھڑیاں چاواں دیا اللہ نے بخائیاں نے بھیڑے وچ ویر نو کھڈاندی ایک پین بھیڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین حسین میری اے ہے مسلک اہل حدیث حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین رب دی سولو کو اے مدنی دا کہنے میں ہاں حسین وچو میرے چو حسین اوے میں واہ حسین وچو میرے چو حسین حسین دے دیوانے آندی حسین دے پروانے آندی حسین دے دیوانے آندی مدنیاں وچ لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حضرت امام حسین دی محبت لے کے ہی آئے ہو نا بولو کہ کرائے تے آئے ہو اونا دی محبت میں جی آئے ہو نا اللہ کل قیامت نو اونا ہستیاں دا ساتھ عطا فرما دے میرے بھائی میرے برادر کون جناب حسین رضی اللہ تعالی عنہ یار کون حسین جدی امی سیدہ فاطمہ حضرت امام حسین کوئی معمولی ہستی تے نہیں نا کون امام حسین نے جنہ دی امی سیدہ فاطمہ کون جناب حسین میں قربان جاواں جنہ دیاں تین خالہ نے ایک حضرت زینب نے ایک حضرت رقیہ نے ایک حضرت ام کلثوم نے رضی اللہ تعالی عنہ کون جناب حسین کہ جنہ دے تین ماموں نے ایک جناب قاسم نے ایک جناب عبداللہ طیب و طاہر نے ایک
جناب ابراہیم نے، میں قربان جاواں کون جناب حسین نے، اور جنہاں دے ابو جناب علی المرتضیٰ نے، کون جناب حسین نے، جنہاں دے ابو شیر خدا نے، کون جناب حسین نے، جنہاں دے ابو فاتح خیبر نے، کون جناب حسین نے، کہ جنہاں دے چچا جناب جعفر طیار نے رضی اللہ تعالی عنہ، کون جناب حسین نے، کہ جنہاں دی پھپھی سیدہ ام ہانی ہے، جدے کرو میرے آقا معراج دے سفر تے گئے، اور میں قربان جاواں کون جناب حسین نے، جنہاں دے نانا ابو محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم، کون جناب حسین نے، کہ جنہاں دے نانا ابو آمنہ دے لال نے، کون جناب حسین نے، جنہاں دے نانا ابو محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب حسین نال بے حد محبت فرمائی ہے، تے پھر کائنات امام پیغمبر علیہ السلام نے جناب حسین اپنی زندگی پاک دے اندر میرے پیغمبر نے شہادت دیاں پیشین گوئیاں بھی عطا کر دیتیاں نے۔ مسند احمد دے اندر روایت موجود ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے کہنے لگے میں آمنہ دے لال علیہ السلام کل جانا ہوا، میں جا کے ویکھیا نا کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا نیمی پا کے بیٹھے نے، پاک پیغمبر روئی جا رہنے، آقا روئی جا رہنے، میں جا کے عرض کرنا محبوب سونیا خریت ہے وینا کلے بے کے کیوں روئی جا رہے ہو؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے پیارے علی ہنین جبریل آئے سن، تے جبریل منو دس کے گئے سونیا محبوبہ منو جبریل نے دسے آئے کہ دریائے فرات دے قریب تواڈے پیارے نواز حسین نو شہید کر دیتا جائے گا۔ حسین دی شہادت دی خبر سن کے میریاں اکھاں وچوں آنسو ڈول پے، لوگوں کون جناب حسین کہ جنہاں دی شہادت دی خبر میرے پیغمبر علیہ السلام نے فرما دیتی ہے، اور میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس آندے نے، اے بھی مسند احمد دی روایت ہے، کہنے لگے میں ایک دن لیٹے آواں تے ستیا مینوں خواب آیا، تے خواب اندر اللہ دے پاک پیغمبر دی زیارت نصیب ہو گئی ہے۔ حضرت عبداللہ بن عباس او شخصیت نے جنہ دے متعلق آندہ ہے کہ اکثر و بیشتر خواب اندر انہوں اللہ دے نبی ملیا کر دے سر۔ سبحان اللہ، دعا کرو اللہ کی تے خواب اندر سانو بھی اپنے محبوب دی زیارت نصیب فرما دے۔ اللہ جڑے آمین نہیں آندے انہوں خواب وچ عمران خان بخا دے، ویکھ لو انہوں ویکھ لو، آمین کہہ لو چیز رہا، اللہ اپنے نبی دی زیارت نصیب فرما دے۔ اے دعا کریا کرو اللہ اپنے پیغمبر دا دیدار خواب اندر نصیب فرما دے۔ حضرت عبداللہ بن عباس آندے نے آمنہ دے لال مینوں خواب اندر مل دے میں، تے آقا نا پریشان جانے پریشان جائے، تے حضور دے بال بکھرے بکھرے نے، تے میرے آقا ایک برتن ویچ ایک شیشی ویچ انج خون پا رہنے،
ایک برتن دے اندر نبی نے خون پکڑیا ہویا ہے تے حضرت عبداللہ بن عباس آندے نے سونیا پریشان بھی نظر آ رہے ہو تے نالے آ شیشی میں جو خون کدا لئی پھر دے ہو تے میرے آقا فرماندے نے عبداللہ اے صحیح روایت مسند احمد دی جگاں دے پیر علیہ السلام فرماندے نے عبداللہ اے میرے حسین دا خون ہے لوگ میرے حسین نو شہید کر دیں گے اے میرے پیارے حسین تے حسین دے ساتھیاں دا خون ہے لوگ میرے نواسے پہ ظلم کرنگے تے میرے نواسے نو شہید کر دیں گے میرے بھائی میرے برادر کون جناب حسین میں آنا انہا شہیدان دے بارے قرآن آندہ ہے اللہ فرماندے نے ان اللہ حشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم میں آنا اے ہوئیو شہید نے آمیا اے ہوئیو پیغمبر دے جانسار نے اے ہوئیو شہداء نے جنہاں دے بارے قرآن آندہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ انہوں مردے نہ کھیا جے اے تے زندائی نے اپنے رب دے ہاں انہوں ہائے ہائے زندہ نے رب دے ہاں لیکن تُسی انہوں دی زندگی نہیں سمجھے اے ہوئی او شہداء نے جنہاں دے بارے قرآن آندہ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أمواتا بل أحياء عند ربهم يرزقون اے زندہ نے انہاں دے رب دے ہاں رزق عطا کیتا جاندا ہے انہاں شہداء وچوں انہاں عظیم شہداء اسلام وچوں انہاں چوں جناب حسین رضی اللہ تعالی عنہ لوگوں کون میرے حسین ویکھنا میاں زندگی گزردی جا رہی ہے اجے 6 سال دی عمر جناب حسین دی اجے بچپنی ہے تے جگاں دے پیر علیہ السلام دنیا دا سفر مکا گیا جناب ابو بکر آئے عمر آئے جناب عثمان و حیدر آئے رضی اللہ تعالیٰ عنہم اے ساری دنیا تو تشریف لے گئے ادھر جناب امیر معاویہ آگئے میاں ایک وقت آیا معاویہ بھی دنیا دا سفر مکا گئے ادھرو یزید مسند خلافت آ گیا ہے یزید نے پیغام مدینہ طیبہ کلے آئے ولید بن عتبہ جیڑا اے مدینہ دا گورنر تے میں قربان جاواں حضرت جناب ولید بن عتبہ نو پیغام ادھرو کلے آئے یزید نے کہنے لگا ولید میرے نام دی جناب حسین کولوں بیعت للہ عبداللہ
عبداللہ بن عباس کولو بیعت للہ فلاں کولو بیعت للہ تے جناب حسین نو ولید نے بلایا کہن لگے یزید دا پیغام آ گیا ہے آجو میرے ہاتھ تے بیعت کر لو تے میرے حسین فرماندے نے اوے ولید تینوں پتہ ہے میں یزید تے مطمئن نہیں یزید نو میں چنگا نہیں سمجھدا تے جیڑے بندے تے میں مطمئن نہیں میں کسے دے دباؤ وچ آ کے او دی بیعت نہیں کر سکدا جناب حسین نے انکار کر دیتا ہے مدینہ طیبہ چوں نکل دے نے ہائے ہائے میاں مکہ معظمان تشریف لے آؤندے نے وقت گزرتا جا رہا ہے ادھروں کوفیان دے خطائے نے سینکڑوں نہیں ہزاروں خطائے نے کئی کوئی پیغام آندے نے حسین آؤ نا معاویہ فوت ہو گیا نے حسین جلدی آ جا حسین جلدی آ جا اسی تیرے ہاتھ بیعت کرنا چاہنے آئے میرے پیارے حسین نے مسلم بن عقیل نو حالاتا جائزہ لین کلے آئے بالآخر پتہ لگ گیا مسلم نے پیغام کلیا حسین جلدی آجو لوگ تو اڈے منتظر نظر آ رہنے تے اے جناب حسین مکیوں کافلہ نکلیا تقریباً 72 افراد نے کنے افراد نے بعد آندے نے 82 افراد نے میں ایک تاریخ اندر پڑھیا 72 افراد دا قافلہ چل پیا تے میاں جناب حسین کربلا دے میدان دی طرف جا رہے ہیں حضرت عبداللہ بن عباس آندے نے حسین کوفے نہ جایا دے اینا تو اڈے باپ نال بے وفائی کی دیئے حسین اے تو اڈے نال بھی وفا نہیں کرنگے حسین آندے نے ویکھ لو 1 2 4 نہیں ہزاران دے سامنا خطائے نے تے لوگ جڑے نے میرا انتظار پہ کرتے نے تے میرے پیارے حسین حضرت عبداللہ بن عباس آندے نے حسین میری پیش نہیں جاندی ہے میں توانو فالاں تو پکڑ کے زمین تے بٹھا دیا وگر نہ کتے گستاخی نہ ہو جائے مینوں انج لگدا ہے کہ جویں بچیاں دے سامنے جناب عثمان نو شہید کر دیتا گیا حسین کتے توانو بھی بچیاں دے سامنے شہید نہ کیتا جائے اگر جانا چاہندے ہو تے آپ چلے جاؤ مستورات نو نہ لے کے نہ جاؤ اینا بچیاں نو نہ لے کے نہ جاؤ علی اصغر 6 مہینے دا بچہ اس بچے نو نہ لے کے نہ جایا دے اینا شہزادیاں نو رہن دے ہو بہار والے قافلہ نکل پیا تے کوفے دی سرزمین دی طرف جا رہا راہ جاندے ایک بندے نہ ملاقات ہوئی ہے تے جناب حسین فرماندے نے یار کدھروں آ رہے ہیں کہن لگا میں کوفے جو آ رہا ہوں فرماندے نے 10 نہ کوفے دے حالات کی نے یہ کہن لگا حسین کوفے نہ جایا دے انہاں دے دل تواڈے نال نے پر انہاں دیا تلواراں یزید دے نال نے حسین کوفے نہ جایا دے تے بالآخر میرے پیارے حسین سفر کر دیا میاں 8 محرم دا دن تے میرے پیارے حسین ہائے ہائے کرب و بلا چ پہنچ گیا نے ایک کھلا میدان نظر آ رہا ہے فرماندے نے اس جگہ دا نام کیے کہن لگے دا نام کربلا ہے فرماندے نے کرب بھی ہے بلا بھی ہے مصیبت بھی ہے پریشانی بھی ہے کربائیں کربا مصیبتہ پریشانیاں آجے میرے حسین پہنچے ہی نے ابن زیاد سپاہیاں نے پیارے حسین دا کیرا پال ہے جناب حسین اس کربلا دے میدان دے اندر ہی ٹھہرا دیتا گیا ہے ادھروں جناب حسین دے ساتھیاں نے انہاں خیمے لگا لینے مستورات نو بٹھایا بچیاں نو بٹھا دیتا گیا ہے اے جناب حسین دا پانی بند کر دیتا گیا
گیا ہے، پانی تے پابندیاں لگا دیتیاں گئیاں نے۔ میرے حسین فرماندے نے لڑائی دے ارادے نال تے گیا ہی نہیں، اوتھے جا کے منظر ہی کچھ اور فرمان لگے اوئے کوفیو آپ ہی تے تسا مینوں بلایا ہے تے ہن میریاں 3 گلاں نے کنیاں 3 گلاں نے، یا مینو واپس مکے مدینے جان دیو، یا مینو کسی اسلامی سرحد تے جان لین دیو، یا مینو یزید کول جان دیو، میں جانا تے یزید جانے، اسی اپنے معاملات طے کر لینے۔ کول کھلوتا ہے شمر بے ایمان، کیا لگا ابن زیاد حسین دے اج بچ کے چلا گیا تے یزید دے دربار چ تیرا ملک کوئی نہیں ہو بہنا، حسین نو واپس نہیں جانا چاہیے دا۔ میرے پیارے حسین رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے حسین نہ واپس جا سکنا، نہ یزید کو جا سکنا، نہ کسی اسلامی سرحد تے جا سکنا۔ حسین تو تے اقتدار دے لالچ وچ آیا، فرماندے نے میں اقتدار دے لالچ وچ نہیں آیا، میں تے آج جڑے خط آئے نے انہاں دے مطابق جڑیاں کوئی خرابیاں سن انہاں خرابیاں نو دور کرن واسطے آیا۔ ہائے ہائے اے 8 محرم دے بعد 9 محرم آ گیا، اگے میاں 10 محرم دا دن چڑھ پیا تے میرے پیارے حسین دے بچے پانی دی وجہ تو بلک رہنے، بچے پیاس دی وجہ تو بلک رہنے، مستورات پریشان نے تے بالآخر انہاں ظالمان نے انج تلواراں تے نیزے لے کے انج میدان وچ جناب حسین نہ جنگ کرن واسطے نکل آئے نے۔ میرے پیارے حسین جڑے نے میاں جنگ دی نیت آئے نہیں سن تے بالآخر پیارے حسین نے اپنے گھر والیاں نو بٹھایا، اپنے بھانجیاں نو، اپنے بھتیجیاں نو، مسلم بن عقیل دے براواں نو فرمان لگے کوئی جانا چاہتا تے چلا جائے، حالات بدل گئے نے، سانوں تے پتہ ہی نہیں سی سو دے حالات کی نے۔ آوے خلانا جنگ شروع ہو رہی ہے، ایک ظالم دا تیر آیا، علی اکبر میرے حسین دا شیر آیا تے میاں لڑتے علی اکبر جام شہادت نوش کر گئے نے۔ انا للہ پڑھو انا للہ و انا الیہ راجعون۔ اے پہلا جوان شہید ہو گیا، ادھروں لڑدیا جناب مسلم بن عقیل دے پائی شہادتاں پا رہے نے۔ میرے پیارے حسین نے انج اپنے جوان پتر دا لاشا چکے آئے تے خیمے چ لے کے آ گئے، انج ہتھاں تے انج بازواں تے جوان پتر دا لاشا چکے آئے۔ اور ماپیو پتہ جے جوان پتران دے جنازے چکنے ماپیاں واسطے بڑے ہی اوکھے ہوندے نے۔ یار جدا جوان شیر تر جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے۔ میرے حسین نے اند اپنے جوان نو اپنے بازواں تے اٹھایا، خون نکرے آئے، علی اکبر پیر، علی اکبر دیاں لتاں پیر اند کسیٹ دے آ رہے نے تے خیمے چلا کے آ گیا۔ فرماندے نے زینب پہلا تحفہ قبول فرما لا۔ زینب دیاں ایک ہلکی جی چیخ نکلی تے فرماندے نے زینب صبر کر، اللہ دی رضا تے راضی رہ، بہن اند صبر کرنا ہی جی میں میری تیری ماں فاطمہ نے آمنہ دے لال دی وفات تے صبر کر کے دکھایا ہے۔ ادھروں جناب حسین فرماندے نے دوسرا شیر نکلیا، اے آ رہے نے لڑ رہے نے
تے اپنی جاناں لٹاندے جا رہے نے مرضیاں میرے مولا دیاں ایک میرے حسین دا بیٹا 6 مہینے دا علی اصغر اج میرے حسین نے ہتھاں تے چکے آئے تے اج کر کے خیمے چوں باہر آئے اج اپنے بچے نو ہتھاں تے اٹھایا ہے تے بچے دا ہائے ہائے میاں حلق جیڑا خشک ہو رہا ہے پانی دی وجہ تو بچہ بلک رہا ہے تے میرے حسین نے انج کر کے اپنے ہتھاں تے بیٹے نو چکے آئے فرماندے نے او ظالمو او کوفیو آ میرے نال دشمنی کرن والے ہو چلو میرے نال تے ویر ہوئے گا آ جیڑا میرا معصوم دودھ پیندا بچہ ہے اس بچے دا توانو کی ویر ہے ایک گھٹ پانی دا دے دیو میرا علی اصغر تے بچ جائے ایک ظالم نے تیر ماریا ایک تیر آ کے 6 مہینے دا علی اصغر معصوم بچہ ہے او دے آ کے حلق وچ لگ دائے تے بچے دی روح برباد کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون تے میرے حسین نے اند اپنے بیٹے دے حلق وچوں تیر کھچیا انج خون دا فوارا نکلیا تے انج خون دا چلو بھر کے میرے حسین نے آسماناں دی طرف اچھالے آئے فرماندے نے عرشاں والیا لے حسین نے آخری نشانی بھی تیرے راہ وچ قربان کر دیتی ہے کیڈا بہادر میرا حسین آمدنیہ والے ہو کیڈا جرت مند میرا حسین آمیہ کیڈا دلیر میرا حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین آویخلا تو تے حسین دا نام لے کے او میاں تو تے آج سینہ کو بھی کرنا پیٹنا پر ویخلا میرا حسین کڈا بہادر ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور جو دہکتی ہوئی آگ ادھر دیکھو میرے بارے جو دہکتی ہوئی آگ کے کوئلوں پہ سویا وہ حسین جو دہکتی ہوئی آگ کے کوئلوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین آوے خلا کڈا بہادر میرا حسین ہے فرماندے نے نی زینب اے زینب نہ رومی منو جے میں ماریا جاواں آوے خلا جدا نام لے کے تو رونا ہے جا جا کے میاں سیرت دیاں تاریخ دیاں کتاباں اٹھا لا تبری اٹھا لا آوے خلا او حسین نے میدان کربلا دے اندر اپنا خان وعدہ شہید کروا لے آئے میاں میرے حسین نے اپنے بچے شہید کروا لینے پر واہ ویلا نہیں میرے حسین نے سبق دیتا تے صبر دا دیتا ہے میاں پیغام دیتا تے صبر دا دیتا ہے اے زینب نہ رومی منو جے میں ماریا جاواں نانا پاک دے دین دے اتو میں لاکھ واران جندوارا ادھروں میرے حسین آگا نے میدان جاگا نے آمیہ قبری والے نے لکھے ہے میرے حسین نو 32 زخم نیزے آندے تے 34 زخم تلواراں دے لگے نے
32 ਜ਼ਖਮ ਨੇਜ਼ਿਆਂ ਦੇ ਤੇ 34 ਜ਼ਖਮ ਤਲਵਾਰਾਂ ਦੇ बेलाखर इंसान मेरा हुसैन डिग पैंदा है। सिनान बिन अनस एक बेईमान इन्हें आके अंज तलवार मारी ते मेरे हुसैन दा सर कट दिता है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ओ हुसैन जेड़ा नबी दी गोद विच खेलदा रहा है, ओ मेरा हुसैन जिदे होंठां ते होंठ रख के पैगंबर चुम्मिया करदे सर। आज मेरे हुसैन ते इन्ना जुल्म होया। हुसैन दा आज सर तो नीचे वाला धड़ जेड़ा इनू करबला च दफन किया गया है। आप दा सर मुबारक उतारिया गया, इब्ने उबैदुल्लाह इब्ने ज़ियाद दे दरबार च पहुंचाया गया। एक ज़ालिम अगे बढ़दा, एक बर्तन दे अंदर मिशकात विच लिखिया, मिशकात अंदर एक ज़ालिम अगे बढ़दा ते मेरे हुसैन दा सर मुबारक पिया ते इंज छड़ी लैके हुसैन दे बुल्लां ते छड़ियां मारदा है, हुसैन दे होंठां ते छड़ियां मारदा है। एक मेरे नबी दा सहाबी कोल खलोता है, कहन लगा ओ इब्ने ज़ियाद एक जुल्म कर ले आई ते हुण दूजा जुल्म ना कर। इब्ने ज़ियाद हुसैन ते बुल्लां ते छड़ियां ना मार, इन्हां बुल्लां ते बुल रख दिया चुम दिया मैं आमिना दे लाल नू वेंदा रहा वां। जिन्ना बुल्लां नू जिन्ना होंठां नू नबी अपने मुंह च पा के चुम्मिया करदे सन, ज़ालिमा उन्हां होंठां ते छड़ियां पिया मारना है। एक जुल्म कर ले आई ते दूजा जुल्म ना कर। मेरे प्यारे हुसैन दी शहादत जड़ी है लखा सबकां ते मबनी है। कौन मेरा हुसैन है जिदे बारे कुरान आंदा वला तकुलू लिमन युक़तलु फी सबीलिल्लाह अमवात बल अहयाउन वलाकिन ला तशऊरून। मेरा प्यारा हुसैन आ लोगो हाँ अल्लाह दे फजल रहमत दे नाल जनाबे हुसैन दी शहादत जेड़ी है और वाकया करबो बला जेड़ा ये लखा सबकां ते मबनी है। अल्लाह दे फजल रहमत दे नाल अहले हदीस इस कायनात दे अंदर अमन दा सबक देंदा। मुहर्रम चढ़े आए लोग आंदे ने साडी पुलिस इंतजामिया वालों अमन होना चाहिए और साडा मुतालबा कि सिर्फ मुहर्रम अंदर ही नहीं पूरा साल अमन होना चाहिए। क्यों दी पूरा साल अमन होना चाहिए कि नहीं। अगले दिन एसपी साहब ने साडी उलमा दी मीटिंग सी गुलबर्ग दे अंदर, मैं उथे भी अल्लाह दे फजल रहमत ना कहा कि असी सिर्फ मुहर्रम अंदर ही अमन नहीं चाहते, असी चाहते हैं कि पूरा साल अमन होना चाहिए। और अमन केंज कायम होएगा कि इस मुल्क के अंदर अगर सहाबा दी गुस्ताखी होएगी, अगर जनाबे सिद्दीक अकबर दी गुस्ताखी होएगी, फिर अमन कायम हो सकता। एक आसफ अलवी जाकर बेईमान ने जनाबे सिद्दीक अकबर दी गुस्ताखी की थी है। मैं तुहाडी वसादत ना हुकूमत अगे अपील करना कि इंज दे इन्हां जाकरां नू गिरफ्तार किया जाए कि जेड़े सहाबा दियां गुस्ताखियां करने वाले। अगर इस मुल्क के अंदर अमन चाहते हो सिद्दीक दी सदाकत दा दिफा किया जाए, इस मुल्क अंदर अमन चाहते हो उमर दी अदालत जनाब एहतराम किया जाए, अमन चाहते हो उस्मान और हैदर दी इज्जत दा दिफा किया जाए, सहाबा दी अजमत दा दिफा होएगा ते अमन होएगा। क्यों दी फिर अमन होएगा। साडा मुतालबा है असी आने लोगो जिमें जनाबे अली चुल मुर्तज़ा दा एहतराम है, जिमें सैयदा फातिमा दा एहतराम है, जिमें जनाबे हुसैन दा एहतराम है, एवें ही जनाबे अबू बकर दा एहतराम है, जनाबे उमर दा एहतराम है, जनाबे उस्मान दा एहतराम है, मां आयशा दा एहतराम है। अल्लाह इन्हां सारियां हस्तियां दा एहतराम करन दी तौफीक अता फरमा। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।